السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ گجرات دے سروس موڑ تے رحمان شہید روڈ دی خستہ حالی، عوام تے کاروباری وپاری ڈاڈھے پریشان۔ گجرات شہر دیاں سڑکاں نت بدترین صورتحال دا شکار ہو رہیاں نیں، جس کارن عام شہریاں نوں بڑے اوکھے حالاتاں دا سامنا کرنا پے رہیا اے۔ خاص طور تے کچہری چوک توں سروس موڑ تک دی سڑک رحمان شہید روڈ دی حالت چوکھی ساری خراب ہو چکی اے، جتھے سفر کرنا صحت اتے جان لئی خطرناک بن چکیا اے۔ جدوں کوئی بندہ گڈی یا موٹر سائیکل لے کے رحمان شہید روڈ اتے چڑھدا اے سروس موڑ ول نوں جی ٹی روڈ اتے جان لئی، سروس موڑ دے بالکل نیڑے اپڑ کے پتہ لگدا اے کہ سڑک تے ساری ادھڑی پئی ہوئی اے۔ ایس سڑک اتے گڈیاں، موٹر سائیکلاں، پیدل چلن والے شہری وی شدید مشکل وچ پھسے وکھائی دیندے نیں۔ سب توں وڈی پریشانی ایہہ اے کہ نہ کوئی متبادل راہ دی نشاندہی کیتی گئی اے اتے نہ ہی کسے وی تھاں اتے کوئی واضح بورڈ گڈیا ہویا اے جو عوام نوں پہلاں توں ہی خبردار کر سکے کہ اگے راہ بند اے یا متبادل راہ اختیار کرو۔ نتیجے وچ عام شہریاں، خاص طور تے نوکری پیشہ افراد تے سکھیا دے تعلیمی اداریاں ول جان والے پڑھیار آخری سمیں وچ پریشانی وچ پھس جاندے نیں۔ ایسے تھاں اتے ہنر دی سکھیا دین والے اک بہت وڈا ادارہ سویڈش پاکستانی انسٹی ٹیوٹ وی اے، جس دے اندر دور دور دے شہراں وچوں وی پڑھائی کرن آن والے وی نوجوان پیڑھی کھجل خوار ہو کے تے انسٹی ٹیوٹ پڑھدی اے۔ رحمان شہید روڈ اتے زیب سپر مارکیٹ، جو کہ گجرات دا اک وڈا وپارک علاقہ اے، زیب سپر مارکیٹ دے بالکل سامنے اک وڈا ٹویا پٹیا ہویا اے، جس دی وجہ توں نہ صرف گڈیاں تے موٹر سائیکل بلکہ پیدل چلن والیاں نوں وی شدید مشکلاں دا سامنا کرنا پے رہیا اے۔ ایس خطرناک صورتحال دی وجہ توں نہ صرف عام شہری بلکہ علاقے دے وپاری تے دکاندار وی پیڑت ہو چکے نیں۔ کاروبار وپار ٹھپ ہو چکے نیں۔ گاہک ایس علاقے وچ آن توں گھبرا رہے نیں تے وپاری شدید مالی نقصان وی برداشت کر رہے نیں۔ روزمرہ دی کمائی متاثر ہون دی وجہ توں کئی دکانداراں دا گزارا کرنا وی مشکل ہو چکیا اے۔ جیکر جلدی ہی کوئی قدم نہ چکیا گیا تے ایہہ کاروباری علاقہ ہور ویران ہو سکدا اے۔ مقامی انتظامیہ نوں فوری طور تے ایس سنگین مسئلے نوں حل کرنا چاہیدا اے۔ سڑک دی فوری مرمت کر کے عام شہریاں نوں سفری سہولت مہیا کیتی جاوے، متبادل راہ دی واضح نشاندہی کیتی جاوے، مناسب بورڈ لائے جان تاں جو شہری پہلاں ہی اگے دی صورتحال بارے جان سکن۔ رحمان شہید روڈ تے پٹے گئے ٹوئے نوں فوری طور تے بھر کے سڑک کھولنی چاہیدی اے تاں جو کاروبار دوبارہ بحال ہو سکے تے لوکاں دیاں مشکلاں ختم ہو سکن۔ مقامی تاجر برادری دے نمائندیاں نوں وی اعتماد وچ لینا چاہیدا اے تاکہ کوئی مستقل حل کیتا جا سکے۔ گجرات شہر دے باسی پہلاں ہی مہنگائی اتے وکھ وکھ مسئلیاں وچ پھسے ہوئے نیں۔ ایس طرح دی بے ترتیبی تے لاپرواہی شہری زندگی نوں ہور اوکھا بنا رہی اے۔ پرشاسن نوں فوری طور اتے ایس معاملے ول دھیان دینا چاہیدا اے تاں جو عام لوکاں نوں سکھ دا ساہ مل سکے تے کاروباری سرگرمیاں وی بحال ہو سکن۔